الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا
وزدنا علما. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ. بسم اللہ الرحمن الرحیم. والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرة هم يوقنون. قابل شد احترام سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. صاحبو عزیز ساتھیو، آج دے خطبہ جمعہ دا عنوان اے ہے کہ امت دے اوپر آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے امت دے اوپر کی حقوق نے. اور اے عنوان اپنے اندر کئی پہلو رکھ دے جو کہ ایک خطبہ جمعہ یا دو خطبہ جمعہ دے اندر بیان کرنا تفصیل نال ممکن نہیں. اس واسطے انشاءاللہ اللہ دی توفیق اور او دی مدد دے نال اور او دی رحمت دے نال کچھ پہلو آج دے خطبہ جمعہ چ بیان کراں گا اور کچھ پہلو اگلے خطبہ جمعہ دے اندر، اور پھر اگر کوئی رہ گئے تھے وہ اس تو اگلے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ تفصیل نال اے بات تواڈے سامنے رکھاں گا کہ میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے امت دے ذمے کی حقوق نے. سب تو پہلا حق امت دے ذمے جڑا میرے پیغمبر علیہ السلام دے وہ اے ہے کہ آپ علیہ السلام تے ایمان لے آندا جائے. آپ علیہ السلام نو اللہ دا نبی اور اللہ دا رسول منیا جائے، اور صرف نبی اور رسول ہی نہ منیا جائے بلکہ آپ علیہ السلام نو اللہ دا آخری نبی تے رسول منیا جائے. آج دے خطبہ جمعہ دے اندر اس بات تے انشاءاللہ تواڈے سامنے دلائل رکھاں گا. بہرحال میں اجمالی طور تے اے آج دس دینا کہ میرے پیغمبر دے امت دے اوپر کی حق نے. پہلا حق تے اے وے ایمان لے آنا، آپ علیہ السلام نو اللہ دا نبی رسول مننا تے آخری نبی تے رسول مننا. دوسرا حق اے وے
کہ نبی علیہ الصلوۃ والسلام نال محبت کرنا اور ساری کائنات تو ود کے محبت کرنا، یہ نبی علیہ السلام دا حق ہے امت دے اوپر۔ تیسرا حق ہے وے کہ نبی علیہ الصلوۃ والسلام دا ادب تے احترام کرنا، آپ دی عزت تے توقیر کرنا۔ چوتھا حق ہے وے کہ نبی علیہ الصلوۃ والسلام تے درود و سلام بھیجنا، اور پنجواں حق ہے وے کہ آپ علیہ الصلوۃ والسلام دی صحیح معنی دے اندر اطاعت تے فرما برداری کرنا۔ حضرات، ہو سکتا ہے کہ اللہ تعالیٰ اور بھی ذہن کھول دے تے کوئی اور بات بھی سمجھ آ جائے۔ فی الحال میرے ذہن میں جو بات سی میں تواڈے گوش گزار کر دیتی ہے۔ سب تو پہلا حق امت دے ذمے آپ علیہ السلام دا اے وے کہ آپ تے ایمان لے آندا جائے۔ ہن سوال پیدا ہوندا ہے کہ امت ہے کون؟ امت آندے کنوں نے؟ نبی نو جنہ لوگاں وال مبعوث کیتا جائے او ساری دی ساری نبی دی امت ہوندی ہے۔ گل سمجھ آ رہی؟ جنہ لوگاں وال نبی نو مبعوث کیتا جاندا ہے، رسول نو بھیجیا جاندا ہے، او سارے لوگ اس نبی دی امت ہوندے نے اور اس نبی دے رسول دے امتی ہوندے نے۔ او پاویں اس نبی نو منن تے پاویں نہ منن، او ایمان لیون یا نہ لیون، امتوں سے نبی دی ہے۔ اگر ایمان لیون گے، اس نبی نو منن گے تے فرما برداراں چ لکھ دیتے جان گے، نہ ایمان لیون گے نہ منن گے تے کافراں چ لکھ دیتے جان گے۔ لیکن امتوں سے نبی دی ہے۔ امت بولو، اسے نبی دی ہے۔ اب دیکھو نا، موسیٰ علیہ الصلوۃ والسلام نو بنی اسرائیل وال بھیجیا گیا۔ ہن ساری بنی اسرائیل موسیٰ علیہ السلام دی امت ہے۔ عیسیٰ علیہ السلام نو عیسائیاں وال بھیجیا گیا جو کہ بنی اسرائیل نے۔ ہن سارے عیسائی حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دی امت نے۔ جنہ من لیا وہ بھی امت نے، جنہ انکار کیتا وہ بھی عیسیٰ علیہ السلام دی امت نے۔ اسی طرح علی ھذا القیاس میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جنہ لوگاں وال بھیجیا گیا ہے وہ سارے میرے نبی دی امت نے۔ وہ سارے میرے نبی دی امت نے۔ اگر ماندے نے تاوی امت نے، نہیں ماندے تے تاوی امت نے۔ امت دیاں دو قسماں نے، ایک او امت جن نے نبی نو مان لیا ہے، اور ایک او امت جن نے منیا نہیں پر نبی انہاں وال مبعوث ہوئے نے۔ ہن یہ ساری امت ہے اس نبی دی رسول دی۔ تے سوال پیدا ہوندا ہے کہ ساڈے نبی دی امت کنی کو ہے، ساڈے پیغمبر دی امت کنی کو ہے؟ ساڈے نبی اور پیغمبر تو مراد آمینہ دلال خاتم النبیین، اللہ دے آخری نبی تھے، او دے رسول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آپ آخری نبی اور رسول نے نبوت دے سلسلے نو ختم کر کے اور اس لڑی دا آخری موتی بن کے میرے پیغمبر علیہ السلام دنیا تشریف لے آئے نے۔ ہن آپ علیہ السلام کنے کو لوکاں وال نبی بن کے آئے نے، کنے کو لوکاں وال رسول بن کے آئے نے۔ آؤ ذرا اے قرآن وچوں اللہ کو پوچھئے تے قرآن جواب دیندا ہے۔ مولا فرماندے نے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا،
اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی کہہ دیو ایک کائنات دیو لوگو یا ایوہ الناس، ایک کائنات دیو لوگو، مشرق والیو، مغرب والیو، شمال والیو، جنوب والیو، عرب والیو، عجم والیو، انی رسول اللہ الیکم جمیعا، میں تواڈے سارے وال اللہ دا رسول بن کے آیا ہاں، میں تواڈے سارے وال اللہ دا نبی بن کے آیا ہاں، میں تواڈے سارے وال اللہ دا پیغمبر بن کے آیا ہاں۔ قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اساں توانوں ساری کائنات دے لوگاں وال رسول بنا کے بھیجی ہے، اساں توانوں ساری کائنات دے لوگاں وال نبی بنا کے بھیجی ہے، اساں توانوں ساری کائنات دے لوگاں وال بشیر تے نذیر بنا کے بھیجی ہے۔ قرآن دا ایک تیسرا مقام اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمۃ للعالمین، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اساں تانوں سارے جہان واسطے رحمت بنا کے بھیجی ہے، للعالمین، اساں تانوں سارے جہان والیاں واسطے رحمت بنا کے بھیجی ہے۔ میرے رب نے میرے پیغمبر علیہ السلام نو ایک قبیلے وال نبی نہیں بنایا، ایک شہر وال نبی نہیں بنایا، ایک صوبے وال نبی نہیں بنایا، ایک ڈویژن وال نبی نہیں بنایا۔ میرے رب نے میرے پیغمبر علیہ السلام نو ایک ملک وال نبی نہیں بنایا، بلکہ رب نے مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک ساری کائنات دے لوگاں واسطے، عربی ہون تاں عجمی ہون تاں ساری دنیا دے لوگاں واسطے اللہ نے اپنے پیغمبر نو نبی بنا کے بھیجی ہے، رسول بنا کے بھیجی ہے۔ ساری دنیا واسطے میرے نبی رسول بن کے آئے ہیں، پہلے نبیاں دا اور اس میرے آخری پیغمبر علیہ السلام دا اے فرق ہے کہ پہلے نبی جڑے آئے نے نا اور کچھ مخصوص وقت واسطے آئے نے، مخصوص لوگاں واسطے آئے نے، پر میرے پیغمبر علیہ السلام نہ مخصوص وقت واسطے آئے ہیں، نہ مخصوص لوگاں واسطے آئے ہیں، بلکہ ساری کائنات دے لوگاں واسطے اللہ نے آپ نو رسول بنایا ہے، اور قیامت تک واسطے اللہ نے آپ نو رسول بنایا ہے۔ اس بات دی دلیل کہ ساری دنیا واسطے رسول بن کے آئے نے، اما قرآن دیاں 3 آیتاں پڑھیاں نے، اور اس بات دی دلیل کہ میرے پیغمبر علیہ السلام قیامت تک واسطے نبی بن کے آئے نے، اے دی دلیل بھی سن لو، وَمَا كَانَ مُحَمَّدٌ صلی اللہ علیہ وسلم ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ اے قرآن دا مقام ہے، اللہ دے قرآن دا سورہ احزاب دا مقام پڑھے ہے۔ اے تے رب نے کی آکھے ہے، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، تسی اینا مردہ وچوں کسے ایک مرد دے حقیقی باپ نہیں، ولیکن رسول اللہ، تسی اللہ دے رسول ہو، تسی اللہ دے رسول ہو۔ اللہ میں کدوں تک تیرا رسول ہاں؟ فرمایا وخاتم النبیین،
میں توانو خاتم النبیین بنایا ہے، خاتم الرسل بنایا ہے، آخری رسول بنایا ہے، آخری نبی بنایا ہے۔ اللہ آخری نبی تے آخری رسول جڑا تو بنایا ہے، اے دا مطلب کی ہے؟ فرمایا مطلب ہے تواڈے تو بعد ہن کوئی نبی نہیں ہونا، تواڈے تو بعد ہن کوئی رسول نہیں ہونا، تواڈے تو بعد کسی دی نبوت نہیں چلنی، تواڈے تو بعد کسی دی رسالت نہیں چلنی، ہن قیامت تک نبوت تے رسالت چلنی ہے تے محبوبہ تواڈی چلنی ہے۔ دو گلاں دا پتہ لگا، میرے پیغمبر ساری کائنات واسطے رسول بن کے آئے نے، دوسرا اس گل دا پتہ لگا میرے پیغمبر قیامت تک واسطے نبی تے رسول بن کے آئے نے، یعنی آپ دی رسالت عالمگیر رسالت ہے، قیامت تک نبوت تے رسالت دا سکہ چلنا ہے، میرے پیغمبر دی نبوت تے رسالت دا چلنا ہے، اور پوری دنیا دی اندر نبوت تے رسالت آپ دے آن تو بعد چلنی ہے تے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی چلنی ہے۔ تے ہون پتہ لگا میرے نبی دی امت سارا جہان ہے، میرے نبی دی امت سارا جہان ہے، جیڑا من دے او تے کامیاب ہو جائے گا، جیڑا نہ مننے گا وہ جہنم میں جائے گا، پر میرے نبی ساری کائنات دے لوگاں وال نبی بنا کے بھیجے گئے۔ ہن ایتھے میں ایک ازالہ کرنا چاہنا، حق میرے نبی دا کی ہے کہ سب تو پہلا آپ تے ایمان لے آندہ جائے۔ کی لے آندہ جائے؟ سارے نہیں بولے، کی لے آندہ جائے؟ ایمان لے آندہ جائے۔ ہن کئی یہودی عیسائی تے اے گل کر دے نے، پر کئی جاہل طبقہ مسلمانہ جو بھی ایسا ہے جڑے انج دیاں کمزور گلاں کر چھڑ دے نے، او کی آندے نے؟ آندے نے او ویکھو جی قرآن میں لکھی ہے ان الذین آمنوا، میری کوشش ہوندی ہے میں تانوں ہر پہلو نال گل سمجھاواں اور دلیل نال سمجھاواں، گل دھیان نال سنیا کرو، سمجھن واسطے بیٹھیا کرو تاکہ تہاڈا فہم اللہ کھول دے، تسی اگوں کسے نوں دس سکو۔ ذرا قرآن دی آیت سنیا جے، میں اشکال دا ازالہ کرن لگا، ایک بات دی نفی کرن لگا، اور قرآن دی ایک آیت ہے ان الذین آمنوا والذین ہادوا والنصارى والصابئین من آمن باللہ والیوم الآخر وعمل صالحا فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا ہم یحزنون۔ اے پہلے پارے دی آیت ہے، ہونے دا ترجمہ پہلا سن لو۔ ان الذین آمنوا، بے شک او لوگ جڑے ایمان لے آئے، والذین ہادو، او لوگ جڑے یہودی ہوئے، والنصارى عیسائی ہوئے، والصابئین صابی ہوئے، من آمن باللہ والیوم الآخر، جیڑا بھی یہ نہ چو ایمان لے آیا اللہ تے اور آخرت تے دن تے قیامت تے، فَلَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ، اینا واسطے اینا دا اجر اللہ دے کولے، وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ، قیامت تے دن اینا تے کوئی خوف نہیں ہوئے گا، وَلَا هُمْ يَحْزَنُونَ، اینا نو کوئی غم بھی نہیں ہوئے گا۔ ایت پڑھ کے عیسائی آندے نے محمد علیہ السلام تے ایمان لے ہونا کوئی ضروری نہیں، اسی عیسائیت چ رہ کے بھی قرآن دس دے کے کامیاب ہو جائیں گے۔ یہودی اس آیت نو پڑھ کے آمدن ہے کہ اے نبی علیہ السلام آخری پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ایمان لے ہونا کوئی ضروری نہیں، اسی یہودیت چ رہ کے بھی نجات پا جاواں گے۔
کتابی آندے نے سانو محمد علیہ السلام تے ایمان لے آن دی کوئی ضرورت نہیں، اسی اپنے دین چ رہ کے بھی نجات پا جاواں گے۔ حالانکہ اس آیت دا اے مطلب قطعاً نہیں جیڑا مطلب یہودیاں تے عیسائیاں نے دا لیا ہے، تے افسوس اس گل دا نہیں کہ یہودیاں نے دا مطلب اے لیا ہے، عیسائیاں نے دا مطلب اے لیا ہے، افسوس اس گل دے کہ میرے نبی دی امت دا دعویٰ کرن والیاں نے اور آپ دا کلمہ پڑھن والیاں بھی بعد نے اے دا معنی اے لے لیا ہے۔ آج جڑے استاداں تو بغیر قرآن سمجھ دینے نا، آپ فیس بک نو استاد بنا کے قرآن سمجھیا جا رہے ہیں، سوشل میڈیا نو استاد بنا کے قرآن سمجھیا جا رہے ہیں۔ استاد تو بغیر جدی مرضی گل پھڑ کے تے سی جی قرآن سمجھ رہے ہیں۔ اوے کو گل سمجھن تو پہلا اے ویکھنا چاہیے کہ گل سمجھن کدے کولوں لگے ہیں، گل کو سمجھ آئی کہ نہیں آئی؟ اور سیانے کہندے نے استاد بنان تو پہلا ویکھی دے استاد بنن دے لائق بھی ہے کہ نہیں۔ ہر چوڑے چمار نو پھڑ کے بندہ استاد بنا لے پھر کامیاب نہیں ہوندا۔ آؤ ذرا دھیان کرو، میں تانوں دساں اس آیت دا معنی کیے، پھر دساں اس اشکال دا حل کیے۔ معنی دا اے وے جیڑے لوگ حضرت موسیٰ علیہ السلام دے دور دے اندر حضرت موسیٰ دے پیروکار سن، یہودی اللہ تے بھی ایمان رکھ دے سن، آخرت تے بھی ایمان رکھ دے سن، تے اسے دور چ فوت ہو گئے، وہ کامیاب ہون گے۔ جیڑے لوگ حضرت عیسیٰ علیہ السلام تے ایمان رکھ دے سن اور اللہ تے بھی ایمان رکھ دے سن، آخرت تے بھی ایمان رکھ دے سن، پھر اسے دور چی فوت ہو گئے، وہ بھی کامیاب ہون گے۔ اللہ دسنا یہ چاہند ہے اگر کوئی یہودیت وچ سی اپنے نبی دے دور وچ تے کامیاب ہوئے، جیڑا اللہ تے آخرت تے ایمان رکھ دے تے نیک کم کردا سی۔ اگر کوئی عیسائیت وچ سی میرے نبی دے آن تو پہلا تے اوہی عیسائی کامیاب ہے جیڑا اللہ تے بھی ایمان رکھ دے، آخرت تے بھی ایمان رکھ دے تے اپنے نبی دا بھی پیروکار سی۔ اے رب نے اپنے نبیاں دے دور دی گل کیتی ہے اور اپنے آخری پیغمبر دے دور دی گل بھی کر چھڑی ہے۔ ان الذین آمنو جڑے ہن میرے پیغمبر علیہ السلام دے ایمان لے آئے نے، اللہ تے بھی ایمان رکھ دے نے، آخرت تے بھی ایمان رکھ دے نے، نیک اعمال بھی کر دے نے، انہاں نو بھی اللہ اجر عطا فرمائے گا، قیامت نو اے بھی کامیاب ہو جان گے۔ رب نے اے دسیے اپنے دور دے اندر جیڑا ایماندار سی او کامیاب ہوئے گا، جیڑا ایماندار نہیں او کامیاب۔ اگر کوئی یہودی اپنے نبی دے دور دے اندر حضرت موسیٰ علیہ السلام دا پیروکار نہیں بن سکیا، او نادیاں تعلیمات عمل نہیں کر سکیا، او ایمان والا نہیں، بے ایمان ہے۔ اگر کوئی عیسائی حضرت عیسیٰ علیہ السلام دے دور دے اندر انہاں دا پیروکار نہیں بن سکیا، انہاں دی تعلیمات عمل نہیں کر سکیا، او مومن نہیں، او بے ایمان ہے۔ اسی طرح اگر کوئی امت محمدیہ وچوں بھی میرے نبی دا پیروکار نہیں بنے گا اور آپ دی تعلیمات عمل نہیں کرے گا، وہ بھی کامیاب نہیں، وہ بھی بے ایمان ہے۔ گل رب اس آیت کو سمجھانا چاہتا ہے، اے نہیں کہہ رہا کہ تسی جو مرضی رہو میرے نبی تے نام ایمان لے آؤ تے کامیاب ہو جاؤ گے، اے مطلب نہیں۔ آؤ آکھو اے مطلب کیوں نہیں؟ میں تو انو آمینہ دے لال جناب محمد اچھی آکھو سارے ورہ صلی اللہ ہو، میں تو انو پہلا دسی ہے کہ میرے نبی دا حق کے امت دے ذمے کہ نبی علیہ السلام دے درود پڑھے آ جائے محمد صلی اللہ علیہ وسلم۔ ہن جیڑی میں گل سمجھانا چاہ رہے ہیں کہ اگر کوئی یہودی میرے نبی دے آن تو بعد یہودی ہی رہندا ہے، اگر کوئی عیسائی میرے نبی دے آن تو بعد عیسائی ہی رہندا ہے، میرے نبی تے ایمان نہیں لے آندا، او کامیاب ہو سکدا؟ سارے بولو کامیاب ہو سکدا؟
دلیل کی ہے دلیل سن لو. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صحیح مسلم دی روایت ہے آپ علیہ السلام دا فرمان سنا لگا کنا دیاں کھڑکیاں کھول کے سننا اور انہاں لوگاں تک پیغام پہنچا دیو جنہ دا خیال ہے کہ محمد علیہ السلام تے ایمان لے ہونا کوئی ضروری نہیں, آپ نو نبی مننا کوئی ضروری نہیں, آپ نو رسول مننا کوئی ضروری نہیں. اللہ نو منو, قیامت نو منو, چنگے کام کرو, تسی کامیاب ہو جاؤ گے, اپنے مذہب وچ بھی کامیاب ہو جاؤ گے, اپنے دین تے بھی کامیاب ہو جاؤ گے. غلط بات ہے, جھوٹ ہے, فریب ہے, فراڈ ہے. آپ میں تینو حق سناواں, اپنے نبی دی زبان تو سناواں. میرے نبی دے آن تو بعد ہر بندے واسطے جیڑا زندہ ہے, جیڑا اس کائنات اتے حیات ہے, او دے واسطے ضروری ہے کہ میرے نبی دا کلمہ پڑھ کے آپ تے ایمان لے آئے. دلیل کی ہے, دلیل سنے آجے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے, سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے راوین ہے, فرماندے نے اللہ دے نبی نے فرمایا ہے والذی نفس محمد بیدہی, اللہ میرے نبی نے قسم اٹھائی ہے والذی نفس محمد بیدہی لا یسمع بی احد من هذه الامت یہودی ولا نصرانی ثم يموت ولم يؤمن بالذی ارسلت به الا کان من اصحاب النار. صحیح مسلم دی روایت ہے, ترجمہ کیے سن لو. آپ فرماندے نے اس ذات دی قسم جدے ہاتھ وچ محمد دی جان ہے. کون ہے وہ, اور کون ہے کدے ہاتھ وچ میرے نبی دی جان ہے؟ اللہ دے ہاتھ وچ, جدے ہاتھ وچ سارے جہان دی جان ہے. والذی نفس محمد بیدہی, اس ذات دی قسم جدے ہاتھ وچ محمد دی جان ہے صلی اللہ علیہ وسلم. اللہ دے نبی تسی نامی قسم کھاؤ تے توانوں تے اغیار بھی آندے نے محمد نالو سچا آج تک ویکھیا ہی کوئی نہیں صلی اللہ. صادق و امین آپ نو کیا جاندہ ہے, امانت دار, سچا نبی, جھوٹ کدی بولے آئی نہیں. تے تسی قسم کھا رہے ہو, یہ دا مطلب ہے گل بڑی اہم ہے. والذی نفس محمد بیدہی, اس ذات دی قسم جدے ہاتھ دے اندر محمد علیہ السلام دی جان ہے. لا یسمع بی احد من هذه الامت, ایس امت وچوں جدے وال میں بھیجیا گیا واں, ایس امت وچوں جدے وال میں, تے میرے نبی کنہ وال بھیجے گئے نے؟ پہلا میں دسیا کنہ وال بھیجے گئے نے؟ سارے جہان وال. سارے بولو سارے, مشرق تو مغرب, شمال تو جنوب, سارے جہان وال میرے نبی رسول بنا کے بھیجے گئے. سارا جہان, سارے انسان میرے نبی دی امت نے. فرمایا اس امت وچوں میرے بارے کسے بندے نے سن لیا ہے او یہودی ولا نصرانی, او پامیں یہودی ہے تے پامیں عیسائی ہے, میرے نبی نے سارے اشکال دور کر دیتے نے. یہودی ولا نصرانی, میرے بارے سنن والا کوئی یہودی ہے, میرے بارے سنن والا کوئی عیسائی ہے, میرے بارے سنن والا کوئی مجوسی ہے, میرے بارے سنن والا کوئی مشرقین مکہ ہے, میرے بارے سنن والا کوئی عربی ہے, میرے بارے سنن والا کوئی اجمی ہے, میرے بارے سنن والا کوئی کالا ہے, میرے بارے سنن والا کوئی گورا ہے. جن نے میرے بارے سن لیا کہ میں آ گیا ہوں, کہ میں بولو
آ گیا ہاں ولم ثم یموت ولم یؤمن بالذی ارسلت بہ، پھر وہ میرے بارے سنن تو بعد میرے تے ایمان لے آئیں بغیر ہی مر گیا ہے، میرے بارے سنن تو بعد میرے تے ایمان لے آئیں بغیر ہی فوت ہو گیا ہے، میرے بارے سنن تو بعد میرے تے ایمان لے آئیں بغیر ہی مر گیا ہے۔ فرمایا الا کان من اصحاب النار، او بندہ سیدھا جہنم میں جائے گا۔ کتھے جائے گا؟ سارے بولو کتھے جائے گا؟ کون فرما رہے ہیں؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہون اس آیت دا مفہوم سمجھ آ گیا جے جیڑی میں تواڈے سامنے پیش کیتی ہے کہ او دا مطلب اے نہیں کہ میرے نبی دے آن تو بعد بھی کوئی یہودی یہودیت تے رہ کے کامیاب ہو جائے گا، نا نا، میرے نبی دے آن تو بعد بھی کوئی عیسائی عیسائیت تے رہ کے کامیاب ہو جائے گا، نا نا، میرے نبی دے آن تو بعد بھی کوئی ہندو ہندو مذہب تے رہ کے کامیاب ہو جائے گا، نا نا، میرے نبی دے آن تو بعد بھی کوئی بدھ مت والا بدھ مت تے رہ کے کامیاب ہو جائے گا، نا نا، میرے نبی دے آن تو بعد بھی کوئی مجوسی مجوسیت تے رہ کے کامیاب ہو جائے گا، نا نا، میرے نبی دے آن تو بعد بھی کوئی سکھ سکھزم تے رہ کے کامیاب ہو جائے گا، نہیں ہوئے گا، کامیاب وہی ہوئے گا جیڑا اللہ تے ایمان لے آئے گا اور رسول اللہ تے ایمان لے آئے گا۔ پتہ لگا میرے نبی تے ایمان لے آنا سارے جہان دے لوکاں واسطے فرض ہے، سارے جہان دے لوکاں واسطے فرض ہے، امت دے ذمے حق کے آخری پیغمبر دا کہ اس آخری پیغمبر تے ایمان لے آندہ جائے۔ کی لے آندہ جائے؟ سارے بولو کی لے آندہ جائے؟ ایمان لے آندہ جائے۔ اللہ اللہ، آج سنے آجے قرآن ذرا سنے آجے، آج جیڑی میں آئی شروع خطبے دے اندر پڑھی ہے نا، اللہ فرماندے نے الف لام میم، قرآن شروع ہو رہی ہے، سورہ بقرہ شروع ہو رہی ہے، الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک بما انزل الیک بما لفظاں دے غور کرنا، بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک ہم المفلحون۔ ہونے دا ترجمہ سنو، ترجمہ قرآن دا ترجمہ سنو، انشاءاللہ ہدایت آئے گی، روشنی پھیلے گی۔ اللہ فرماندے نے ایک کتاب کیڑی؟ آ قرآن، اللہ سانو کھولن دی تے پڑھن دی توفیق عطا فرمائے، سمجھن دی بھی اللہ توفیق عطا فرمائے۔ اے قرآن لا ریب کتاب ہے، یہ کوئی شک شبہ کوئی نہیں۔ اللہ ایک کتاب کا دے لئی آئیے، فرمایا ھدی للمتقین، اے متقیاں واسطے ہدایت بن کے آئی ہے۔ متقیاں واسطے کی بن کے آئی ہے؟ ویسے تے اے ساری کائنات دے لوکاں واسطے ہدایت ہے، ھدی للناس، ساری کائنات دے لوکاں واسطے ہدایت ہے، پر ایتھے متقیاں نو خاص رب نے پتہ کیوں کیتا ہے؟ کیونکہ حاصل ہدایت صرف متقی ہی کر دینے، حاصل اس تو ہدایت کون کر دینے؟ متقی۔ ویسے ساری کائنات دے لوگاں لئے ہدایت ہے۔ اللہ متقی کون نے؟ فرمایا والذین الذین یؤمنون بالغیب، متقیوں نے جڑے اللہ نو بغیر ویکھیو ایمان لے آندے نے۔ تو اللہ ایمان ہے؟ اللہ نو ویکھیا جے ایمان ہے جے؟ اللہ ہے، اللہ کتھے وے؟
सत्तां आसमानां दे ऊपर अपने अर्श ते अपने कई लोगों का कीदा है हर थां ते वे हर कुफरिया कीदा है कुफरिया कीदा है शिरकिया कीदा है। अल्लाह कुरान कहता सुम्मस्तवा अलल अर्श अल्लाह ने जो आसमान बनाए उत्ते अपना अल्लाह ने अर्श ले गया फिर अल्लाह अपने अर्श ते मुस्तवी हो गया। किथे हो गया? अर्श ते मुस्तवी हो गया। हुन अल्लाह सत्ता आसमाना दे ऊपर अपने अर्श ते वे हर थां ते सारे बोलो हर थां ते हाँ अपनिया सिफात दे नाल हर जगह ते वे। की मतलब? हर गल सुनदा है हर थां ते ओदी नजर जा रही है वेख रहा है कोई शै ओदे कोलों छुपी लुकी कोई शै ऐसी नहीं जिंदी वो आवाज ना सुन सके। हर जगह ते ओदी ताकत कम कर रही है ओदी कुव्वत कम कर रही है वो अपनिया सिफात नाल हर जगह ते वे पर जात नाल किथे वे? उची बोलो किथे वे? ए अकीदा महफूज कर लो अपने दिलो दिमाग विच। जेड़े लोग आंदे ने ना ओ नहीं जी नहीं हर में हर है हर में हर है ये हिंदुआं दा अकीदा है। वो सप्पां दी पूजा करते ने बदमानसां दी पूजा करते ने बांदरां दी पूजा करते ने औरत दी पूजा करते ने मर्द दी पूजा करते ने दरियावां दी पूजा करते ने। उन्होंने पूछा जाता है सरकार तुसी हर शै दी पूजा ही करनी शुरू कर छड़ी है। वो आंदे ने हर में हर है हर में आंदे ने हर शै चल है हर शै च तौबा नऊज़ुबिल्लाह अस्तगफिरुल्लाह। इस्लाम दा अकीदा की है सिफतां दे एतबार नाल अल्लाह हर जगह ते वे पर जात दे एतबार नाल अल्लाह अपने उची बोलो जरा अर्श ते वे। अगर जात दे एतबार नाल आखो ऐथे भी है औथे भी है औथे भी है औथे भी है फिर किन्ने को अल्लाह मनोगे? तुसी जिन्ने बंदे बैठे हो अगर आख्या जाए कि अल्लाह जात दे एतबार नाल हर बंदे दे नाल है तो जिन्ने बंदे उन्ने अल्लाह हर मसीते अल्लाह है जात दे एतबार नाल फिर जिन्नियां मसीतां उन्ने अल्लाह। तो रब की आंदा है कुल हु अल्लाह सारे तरह बोलो कुल हु अल्लाह। ओए ओ चोखे नहीं ओ हज़ारां च नहीं सैकड़ियां च नहीं 20 दियां तदादां च नहीं 10 दियां तदादां च नहीं 4 5 नहीं 3 नहीं 2 नहीं अल्लाह तुसी किन्ने को हो? फरमाया कुल हु अल्लाह मैं इको ही हां। बोलो मैं ते है किथे वां? इस्तवा अलल अर्श मैं अपने अर्श ते मुस्तवी हां। अकीदा याद रखिया जे मेरा मौजू नहीं जिम्नन बात आई है मैं समझा दी है। अल्लाह तुहानू छुपे हुए शिरक तो भी महफूज फरमा लवे अल्लाह हर किस्म के शिरक तो महफूज फरमा ले। तो मैं जी गल दसना चाह रहा की गल दस रहा सा मला मेरे पैगंबर दे मेरे नबी ते ईमान ले आना है। अल्लज़ीना युमिनूना बिल गैब मोमिन कौन ने? कुरान तो फायदा किन्ना नू मिलदा है? जेड़े अल्लाह नू वेखियों बगैर ईमान ले आउंदे ने वयुकीमून सलाह ते नमाज़ां पढ़दे ने नमाज़ां पढ़ते ने व मिम्मा रज़क़नाहुम युनफ़िकून अल्लाह दे दिते माल विचों खर्च भी करते ने। वल्लज़ीना युमिनून बिमा उनज़िला इलैका ते मोमिन मुत्तकियों ने कुरान तो फायदा उन्होंने मिलता है जेड़े सोनिया तुहाडे ऊपर आउन वाली नबूवत रिसालत और तुहाडे ते उतरन वाली किताब ते भी ईमान ले आउंदे ने। तुहाडे वाल उतरन वाली किताब ते की ले आउंदे ने? तुहाडी नबूवत ते रिसालत ते भी ईमान ले आउंदे ने। अल्लाह ये जेड़े मेरे ते ईमान ले आउंदे ने मेरी नबूवत ते रिसालत ते ईमान ले आउंदे ने मेरे ते उतरन वाली शरीयत ते ईमान ले आउंदे ने। अल्लाह ये कौन ने? फरमाया उलाइका अला हुदम मिर रब्बिहिम व उलाइका हुमुल मुफलिहून। मैं
رب نے قرآن دے شروع چ اعلان کر دیتا ہے ایو ہی لوگ اپنے رب دی ہدایت تے نے تے ایو ہی لوگ کامیاب نے. ایدہ مفہوم برعکس کی بنیا جیڑے سونیا تواڈے تے ایمان نہیں لے اوندے تواڈے تے اترن والی کتاب تے ایمان نہیں لے اوندے اے ہدایت تے ہو سکدے ہدایت تے ہو سکدے اے کامیاب ہو سکدے نہیں ہو سکدے. میں قرآن وچوں ثابت کر رہا کہ میرے پیغمبر تے ایمان لے اونا ساری کائنات دے لوگاں واسطے فرض ہے. حق ہے ساری دنیا دے اوپر کہ جدو آمینہ دلال خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آ گئے نے پھر آپ تے ایمان لے آندہ جائے. آپ تے ایمان تائیں کامیاب نے تائیں کامران ہے. نہیں لے ہون گے کامیاب نہیں ہون گے نہیں لے ہون گے کامران نہیں ہون گے. میں اگے روایت صحیح مسلم دی سنا دی تھی ہے کوئی یہودی میرے نبی دے آن تو بعد یہودیت چ رہ کے بولو کامیاب ہو سکدا جہنم کو بچ سکدا. کوئی عیسائی میرے نبی دے آن تو بعد عیسائیت چ رہ کے جہنم کو بچ سکدا نہیں. جہنم تو وہی بچے گا جیڑا آکھے گا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. اے جہنم تو بچن دی بنیاد ہے جہنم تو بچن دی کی اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ. اے بنیاد ہے جہنم تو بچن دی بنیاد ہے. اے دے اتے ہون بوٹا لانا ہے نمازاں دا روزیاں دا حجاں دا زکاتاں دا صدقیاں دا حقوق العباد دا حقوق اللہ دا. بنیاد کی ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ. اور جدی ہے بنیاد نہیں رب کائنات دی قسم او کوئی بھی ہے کامیاب ہو سکدا. آؤ میں دلیل دیاں دلیل پیش کرا. میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمانے آن والا ایک آیا ہے چٹے کپڑے پائے نے وال کالے سیانے انج لگ دے جی میں ہنہی ناتا توتا کنگی کر کے تے میرے نبی کو کمرے چو نکل کے آ کے بہ گیا ہے. پر بندہ انجان ہے پہچان وچ کوئی نہیں پتہ لگا بندہ مدینے دا نہیں باہروں آیا ہے. پر جے باہروں آیا ہوندا تے کپڑیاں تے مٹی پئی ہوندی والاں تے گھٹا پیا ہوندا وال بھی بالکل دھوتے تاتے بالکل صفے صاف نے کپڑے بھی بالکل چٹے نے کوئی سفر دا نشان نہیں تے بندہ بھی اجنبی ہے. صحابہ چکنے ہو گئے. صحابہ کی ہو گئے اللہ دیاں قدرتاں نے نا رب نے دین سکھانا ہے انہوں پتہ میں کمیں کمیں سکھانا ہے سارے چکنے ہو گئے. یہ بندہ کون ہے ایتھوں دا بھی نہیں تے باہروں آیا لگدا نہیں. باہروں آیا ہوندا کوئی سفر دے نشان ہوندے تے ایتھوں دا ہوندا تے اسی نوں پہچان دے ہوندے. ایتھوں دا بھی نہیں باہروں آیا لگدا بھی نہیں. بندہ کون ہے چکنے ہو گئے دوالے سارے نیڑے نیڑے ہو کے بہ گئے تے اے بھی آ کے نا گوٹے منہ تے مار کے میرے نبی دے سامنے بہ گیا. اللہ ایتھے کہ میرے نبی دے ذریعے سانو او آن والے نے ایک گل سکھائی ہے ادب سکھایا. کی سکھایا کی سکھایا ہے. اور جیدے کولو کچھ سکھنا ہوئے او دے کے گوٹے منہ تے مار کے بہی گئے او دے کے گوٹے منہ تے مار کے بدماشی نال نہیں علم ہوندا. گل سمجھ آ رہی. اللہ سانو اپنے علماء جنہ کلو سی دین سکھنے ہاں انہاں دا ادب کرن دی بھی توفیق عطا فرمائے. ہاں دین اسی علماء کلو سکھ دے رہنے ہاں تے جدن کو ساڑی مرضی دے خلاف گل ہوئے نا تے اسی لا پا کے اسے مولوی صاحب دی ہاتھ پڑھانے ہاں تے گمانڈ سانو اے ہوندا ہے اسی تنخواہ دینے ہاں. ہائے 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 آن والا آیا
میرے نبی دے سامنے گھٹنے ٹیک کے بیٹھیا تے آندہ جی میں کچھ سوال کرنے نے. فرمایا کر. آندہ اخبرنی عن الاسلام, ذرا میں نے دسو اسلام کی ہے, میں نے دسو کی ہے اسلام کی. اسلام کی نو آندے نے تو میرے پیغمبر فرماندے نے انت شہادہ اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ. اگلیاں گلاں تسی اگے بھی سنتے رہندے ہو, ماشاءاللہ پڑھے لکھے ہو. اگے میرے نبی نے فرمایا وَتُقِيمَ الصَّلَاةَ وَتُؤْتِيَ الزَّكَاةَ وَتَصُومَ رَمَضَانَ وَتَحُجَّ الْبَيْتَ إِنِ اسْتَطَعْتَ إِلَيْهِ سَبِيلًا. اسلام میں وے اللہ دے ایک ہون دی گواہی دے کہ میں گواہی دینا لا الہ, دوجی گواہی ہے دے محمد رسول اللہ, محمد. او دو بعد نماز پڑھ, زکاة دے, روزے رکھ, طاقت ہے تے بیت اللہ دا حج بھی کر. پر چونکہ میرا عنوان کو جو رہے اس واسطے میں اپنے عنوان تے رہنا چاہنا. میرے نبی نو آن والے نے سوال کیتا اخبرنی عن الاسلام, اسلام دے بارے دسو. میرے نبی نے اے نہیں آکھیا انت شہاد اللہ الہ الا اللہ, اللہ دے ایک ہون دی گواہی دے دے تو مسلمان ہو جائیں گا. نہیں ہوئیں گا تو لاکھ واری کہہ اللہ ایک ہی ہے. نہیں مسلمان ہوئیں گا تو لاکھ واری کہہ کلہ ہی حاجت روائے. نہیں مسلمان ہوئیں گا تو لاکھ واری کہہ ہو دے تو علاوہ کوئی مشکل کشا نہیں. نہیں مسلمان ہوئیں گا تو لاکھ واری کہہ او کلہ اللہ ہے. نہیں مسلمان ہوئیں گا اللہ دے نبی میں کدو مسلمان بنا گا. فرمایا جدو اللہ دے ایک ہون دی گواہی دے میں گا تے نالے بھی آکھیں گا وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدَ الرَّسُولُ اللَّهِ, میں اللہ دے ایک ہون دی گواہی دینا اور اے بھی گواہی دینا کہ محمد اللہ دے سچے رسول نے صلی اللہ. جب تک میرے نبی دی رسالت دی گواہی اللہ دی توحید دی گواہی دینا لگنی نہیں, مسلمان ہو سکدا. سارے بولو ہو سکدا, کامیاب ہو سکدا, کامران نہیں جی ہو سکدا. او تو ہی ہوئے گا جدو اللہ دے ایک ہون دی گواہی دے گا, میرے نبی دی نبوت رسالت دی گواہی دے گا. کو ایک اور حدیث بخاری مسلم دی, اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے بنی الاسلام علی خمس, بنی الاسلام علی خمس. اویا دلیلاں یاد کر کے لے جاؤ. الحمدللہ مینوں اللہ دی اس رحمت تے بڑا فخر ہے جیڑی انہیں میرے تے کیتی ہے کہ میں تہاڈا وقت نہیں ضائع کردا. میں تانوں سارے خطبے دے اندر رب دا قرآن کثرت نال سنانا, رسول اللہ دا فرمان کثرت نال سنانا. میں تو چونکہ چنانچہ فلاں پیر فلاں بزرگ فلاں مولوی یہ ہے وہ ہے نہیں سناندا. رب دا قرآن سنانا, آمینہ دلال دا فرمان سنانا. جے تسی یاد نہ کرو گے جواب تساں دینا ہے. میں تے اپنا حق اپنی طاقت دے مطابق ادا کر رہا. اے گلاں یاد رکھیا کرو. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے بنی الاسلام علی خمس, اسلام دیاں 5 بنیاداں نے. کنیاں بنیاداں؟ 5 بنیاداں نے. سونیا پہلی بنیاد کیڑی ہے؟ فرمایا شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ. پہلی اسلام دی بنیاد ہے گواہی دے اللہ تو علاوہ معبود کوئی نہیں تے محمد اللہ دے سچے رسول نے. بار بار گل آ رہی ہے جب تک محمد صلی اللہ علیہ وسلم دے رسول ہون دی گواہی نہیں دینی اس وقت تک بندہ مسلمان ہو سکدا, مومن ہو سکدا, کامیاب ہو سکدا. ایک اور روایت سنو, اے روایت صحیح مسلم دی ہے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ذاک طعم الایمان. ہائے ہائے, مچھی دا مزہ تسی چکھ دے ہو, ککڑی دا بھی چکھ دے ہو, بکریاں چھتریاں دے مزے بھی تسی چکھ دے ہو. یا کدی ایمان دا مزہ بھی چکھ کے ویکھ. اللہ نصیب فرما دے. ایک گھٹ لوکاں نوں نصیب ہوندا ہے, اللہ سانوں انہاں وچ شامل فرما دے. فرمایا ذاک طعم الایمان, پتہ لگا ایمان دا ذائقہ ہے.
ایمان دا ذائقہ اور ہے بھی میٹھا ہے بھی، کیونکہ ایک حدیث چاہتا ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ اس بندے نو ایمان دی مٹھاس مل گئی، اس بندے نو ایمان دی پتہ لگا ایمان میٹھا ہے، ذائقہ میٹھا ہے، بڑا کمال ہے۔ فرمایا ذاقا طعم الایمان، انہیں ایمان دا ذائقہ چکھ لیا۔ سونیا کنے؟ فرمایا من رضی باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا صلی اللہ علیہ وسلم۔ فرمایا جیڑا اللہ دے رب ہون تے راضی ہو گیا، جیڑا اللہ دے، اچھی بولو، اللہ دے رب ہون تے راضی ہو گیا۔ تے راضی کیڑا ہوندہ ہے؟ جیڑا آندہ ہے مینوں کلا ہی کافی ہے، مینوں تے جیڑا آکھے نہیں فلانا بزرگ بھی تے ہے نا، فلانا ولی اللہ بھی تے ہے نا، فلانا پہنچی سرکار بھی تے ہے نا، اور جن نے اللہ نو کلا نہیں منیا نال ہور سرکارہ منیاں نے، انہوں ایمان دا مزہ آ سکدا۔ اوہ مزہ خالص شاید آؤندہ ہے کہ ملاوٹ والے دا بھی آ جاندہ ہے، دودھ پانی آلاؤ بے بھی چھپڑ دا پانی تے ذائقہ چھپڑ دا ہی ہونا ہے، نہر دا پانی تے ذائقہ نہر دا ہی ہونا ہے، نلکے دا پانی تے ذائقہ نلکے دا ہی ہونا ہے، دودھ دا آ سکدا تے جے دودھ خالص ہوئے تے مٹھا نام ہی پایا ہوئے تے بندہ پیئے تے پتہ لگ دے میں دودھ پیا پینا، اور گل ہے کہ نہیں؟ اور خالد شے کھاتے ہیں سواد ہوندہ ہے، مزہ ہوندہ ہے۔ ایمان بھی ہوئی مزہ دے گا جیڑا شرک تو پاک ہوئے گا، بدعت تو پاک ہوئے گا۔ اللہ ہو جائے ایمان نصیب فرما دے۔ ذاقا طعم الایمان، انہوں ایمان دا مزہ آ گیا، انہیں ایمان دا ذائقہ چکھ لیا۔ سونیا کنے؟ فرمایا من رضی باللہ ربا، جن نے اللہ نو رب ہون تے راضی ہو گیا، اللہ تو سوا کسے پاسے انہیں دھیان ہی نہیں کیتا، وبالاسلام دینا، تے اسلام دے دین ہون تے راضی ہو گیا، اسلام چھڑ کے سجے کھبے ٹمک ٹوئیاں نہیں انہیں ماریاں، تہذیب فلانیاں دی، تمدن فلانے دا، ثقافت فلانے دی، نمازاں اسلام دیاں، نمازاں اسلام دیاں تے شادیاں ہندوان ورگیاں۔ ہائے ہائے ہائے، کیویں مزہ آئے تینوں دین اسلام دا، اور روزے اسلام دے تے سال گرہ عیسائیاں دیاں، کیویں تینوں مزہ آئے اسلام دا، اور زکاتاں اسلام دیاں تے مرگاں ہندوان والیاں، کیویں تینوں مزہ آئے اسلام دا، اور تو اسلام نو خالص کیتا ہی نہیں، تو خالص اسلام چکھیا ہی نہیں، تینوں کی پتہ اسلام دا کی مزہ ہے۔ آ کدی خالص قرآن و سنت من کے دے ویخ، چونکہ چنانچہ یہ ہے وہ ہے، امام صاحب، پیر صاحب، ولی صاحب، بزرگ، وہ سارا کچھ چھٹ کے کدی من کے تے ویخ قال اللہ و قال الرسول، اینو کدی من کے ویخ خالص، پھر کی ہوئے گا؟ ذاقا طعم الایمان، ایمان دا مزہ آ جائے گا۔ فرمایا رب نو منے تے راضی ہو گیا ہے، او دے تو علاوہ کسی بات دھیان ہی نہیں، اسلام نو دین منے تے خوش ہو گیا ہے، کسی دوجے پاسے جا کے انہیں سر رکھیا ہی نہیں۔ تے نمبر 3 وَبِمُحَمَّدِ الرَّسُولَ، سارے بولو وَبِمُحَمَّدِ، انہیں بھی ایمان دا مزہ چکھ لیا جن نے رسول آمنہ دلال محمد نو من لیا صلی اللہ۔ پتہ لگا میرے نبی تے ایمان لے آئیں بغیر ایمان دا مزہ آ سکدا، اور کوئی غیر مذہب والا اپنے مذہب تے رہ کے میرے نبی نو نام من کے کدی ایمان دا مزہ چک سکدا نہیں، چک سکدا۔ امت ساری دے اوپر اے حق ہے، فرض ہے کہ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم تے ایمان لے آندہ جائے۔ گل سمجھ آئی کہ نہیں آئی؟
پہلا حق بیان کر سکیا، وقت ختم ہو گیا. یہ نال میں بیان کرنا چاہنا سا ایمان لے آنا کیویں میں، ایمان کیویں لے آنا ہے. وخاتم النبیین، اے بھی میرے نبی دا حق ہے امت دے اوپر کہ آپ نو آخری نبی منیا جائے. کی منیا جائے؟ اے حق انشاءاللہ اگلے جمعے بیان ہوئے گا. تے جے اللہ توفیق دیتی تے اے دو اگلا حق بھی کچھ نہ کچھ بیان ہوئے گا ترتیب نال انشاءاللہ. اے خطبات جمعے دے چلن گے. اللہ مینوں توانوں اپنے نبی دے اے حق سمجھ کے منن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمد صلى الله عليه وسلم عبده ورسوله. حاجی الیاس احمد ہاشمی نظام آباد والے مرحوم فوت ہو گئے نے. اللہ انہاں دی مغفرت فرمائے، انہاں دے درجات اپنے ہاں بلند فرمائے اور انہاں دیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرمائے. محمد عبداللہ اور حنظلہ کے پھپھو کے بیٹے کا ایکسیڈنٹ ہوا ہے. اللہ انہوں صحت کاملہ عاجلہ نصیب فرمائے. جنہیں بیمار نے اللہ سارے انہوں شفا کاملہ عطا فرما. بیٹے کی مالی مشکلات کم ہوں، سلسلہ روزگار میں اضافہ ہو، اولاد نورینہ عطا ہو، ذہنی سکون اور ذہنی سکون قلب عطا ہو. اچھا بھائی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من لازم الاستغفار، جیڑا استغفار نو لازم پکڑ لیتا ہے. کی پڑھ لیتا ہے؟ استغفار نو لازم کی میں پڑھنا ہے؟ اٹھ دیاں، بین دیاں، آن دیاں، جان دیاں، سون دیاں، جاگ دیاں، ہر وقت استغفار کردہ رہے اور پورے ذہن دے نال کرے. ایویں نہیں تسبیح پھر دیئے پہ تے اتو تیان اور کسے پاسے بھی ہیں جی تیان جڑا وہ گندے کم آلے تے تھلے تسبیح بھی پھر دیئے. اس استغفار دا کوئی فائدہ نہیں. سوچ سمجھ کے کسرت نل جڑا اللہ کو استغفار کرتا ہے. 3 فائدے دسے میرے نبی نے. اللہ او دیاں تنگیاں دور کر دیندے ہیں، اللہ او دے غم دور کر دیندے ہیں. اور تیسری گل وَرَزَقَهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، اللہ اتھوں رزق دیندہ ہے جتھوں سوچ بھی نہیں سکتا. قرآن سورہ نو اللہ فرماتے ہیں استغفروا ربکم، اپنے رب کو استغفار کرو، انہو کان غفارا، وہ بخشن والا ہے. یہ تو استغفار کرو گے تو کی کرے گا؟ یرسل السماء علیکم مدرارا، کھلیاں رحمتیاں بارشاں پائے گا. وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ، مال ودا دے گا. وَبْنِينَ، پتر عطا کرے گا. وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ، تو اڈلے باغ اگائے گا. وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا، تے پانی دیاں نہراں چلا دے گا. یہ سارے فائدے کنے دسے نے؟ قرآن نے تے اللہ دے رسول علیہ السلام نے. تے قرآن دی تے اللہ دے رسول دی گل وچ شک ہو سکتا ہے؟ جیڑا کرے گیا، جیڑا کرے وہ گیا، وہ نہیں رہندا مسلمان. شک نہیں ہو سکتا. اس واسطے استغفار کسرت نل کرو. جنہ کچھ تساں آکھیا سارا کچھ استغفار وچ موجود ہے. استغفار کسرت نل کرو، اولاد بھی ملے گی، روزگار بھی ودے گا، سکون قلب بھی عطا ہوئے گا، مشکلات بھی دور ہون گیاں انشاءاللہ. تے آپ بھی کرو تے پتر نو بھی آکھو. کئی ماواں دیاں نے مولوی جی میں کر لواں، تے میں کہا تیرا پتر کیوں نہیں کردا؟ کمانا تے تیرے پتر نے میں اے اونوں تے نماز بھی پڑھنی نصیب نہیں. تے میں کہا پھر انہوں بھوکے مرو، پھر میں کی کر سکنا؟ پتر نو نماز بھی پڑھنی نصیب نہیں تے مان دیئے میں کڑ لانگی تسبیح 1000 دی بھی، 11000 دی بھی، 20000 دی بھی. پتر نو نہ لائیے اس پاسے، آپ ہی تسبیحاں رولی. کمانا کنے میں؟ پتر نے.
مشکلات کدے تے نے؟ پتر تے۔ روزگار کدے ہے؟ پتر دا۔ تے پتر نو نہ آکھی کہ بدبختہ نماز پڑھ، قرآن پڑھ، میں کر لیں گی، میں اور تو پئی کر، پر پتر نو بھی تے آکھنا جن نے سارا کچھ کرنا ہے۔ اللہ اے بھی سانو گل سمجھن دی توفیق عطا فرمائے۔ اصل وچ سانو گل لبھی ہو رہی کتھوں لب گئی ہے؟ کیتا کرایا لے لو، کیتا کرایا ساڈے کول کئی ہوندے مولوی جی دیا جے قرآن، میں کہا جی وہ تو بازاروں ملتے ہیں، اسی تے طالب علم واسطے رکھے نے، ویچ دے تے نہیں تھی سمجھے نہیں۔ میں کہا سمجھا دیو، اے ذرا قرآن جے تہاں پڑھے نے وہ دے چھڑو۔ میں کہا وہ تہاں کیویں دیاں گے؟ وہ تے ہورے کتھے نے؟ اللہ نو دے چھڑے نے، ہاں اللہ کول محفوظ نے جڑے پڑھے نے، تہانوں اے نہیں جی سانو بخش چھڑو۔ میں کہا ساڈے کول نہیں بخشیندے، وہ ہو رہی کو ٹبر جڑا بخشن بخشان تو انہوں نے لایا ایسے پاسے، ساری عمر ککھ نہ کرے آجے، مر جائے 4 مسیتاں پھر کے تو 400 قرآن کٹھا کر کے ابے اللہ نوں بخش چھڑے ہے۔ کتھے ہی بخشیا؟ کیڑی شے بخشیا؟ وہ نظر آئی ہے کوئی شے؟ کتھے گئی ہے؟ انہوں ملی بھی ہے کہ نہیں؟ کیڑیاں جہالت دیاں گلاں کردے ہو؟ پڑھے لکھے لوگ ہو کہ جہل والیاں گلاں کردے ہو؟ اللہ سانو سمجھ عطا فرمائے، ہدایت نصیب فرمائے۔ اوے آپ کریا کرو، آپ ہی کیتا فائدے مند ہے تے چوکھا فائدہ دیتا ہے۔ اللہ سانو توفیق عطا فرمائے۔ ایک کل واقعہ ہویا ساڑھے وزیرآباد، سارے انہوں پتہ ہے کہ عمران خان صاحب آئے سن تے انہاں تے فائرنگ ہوئی ہے، کئی ساتھی انہاں تے زخمی ہوئے نے، سنے وہ بھی زخمی ہوئے نے۔ ویکھو اسی سیاست نو منیے پاویں نہ منیے، یہ وکھری گل ہے، پر جیڑی گل غلط ہے اسی یہ مذمت کرنے ہیں، تسی بھی کر دے ہو، اور انسانیت دے ناتے اسی یہ مذمت کرنے ہیں۔ جس بدبخت نے بھی یہ کام کیتا ہے انہیں پاکستان نو مزید آگے پا چھڑے ہیں۔ اگے پاکستان دے وچ کئی اگاں بال رہی نے، اس ظالم نے ہور اگ بال چھڑی، اگے ہی غریب پیس رہے ہیں، انہیں ہور دکانہ بند کروا چھڑیاں نے، لوگ گھر ہی بیٹھے رہو، رستے بلا، دکانہ بند۔ اسی یہ مذمت کرنے ہیں، تسی بھی کر دے ہو، سارے ہاتھ کھڑے کرو، اسی یہ مذمت کرنے ہیں، جو ہویا غلط ہویا، جو ہویا ہوئے نواز شریف دی پارٹی نہ ہوئے تامی غلط ہے، پی ٹی آئی نہ ہوئے تامی غلط ہے، اے پیپل پارٹی نہ ہوئے تامی غلط ہے۔ ساڈا ملک اس قسم دیاں زیادتیاں اور اس قسم دے تشدد دا متحمل نہیں، اسی یہ مذمت کرنے ہیں۔ اور ساری دعا ہے اللہ جیڑا بھی ظالم جنہیں آگ پڑکائی ہے اللہ انہوں کیفر کردار تک تو آپ ہی پہنچا دے، اور ربا تو ساڑھے ملک دے حالات بہتر فرما، ربا ساڑھے حال تے رحم فرما، اللہ اس غریب عوام تے رحم فرما، اللہ ساڑھے حال تے رحم فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ ایک چھوٹا جا اعلان کیتا سی پچھلے تو پچھلے جمعے کہ بھائی پکھے چاہی دینے، کھڑکیاں دروازے لوانے نے، تے یہ کھڑکیاں بننیاں نے تقریباً 1.5 لاکھ دا خرچہ کھڑکیاں دا، اور جنہ پائیاں نے پکھیاں دا آکھیا سی انہوں نے 2 بندے پکھیاں دے پیسے دے گئے نے، باقی حال تک نہیں پہنچے۔ میں درخواست کرانگا جنہ آکھیا ہے وہ پائی اپنا اپنا حصہ پا دیو تاکہ پکھے آ جان لگ جان، کم مکمل ہوئے، اسی ہوتے بہ کے پڑھن والے پڑھان والے بنیے۔ تے دروازے والے جڑے بزرگ جمیل صاحب، مستری جمیل صاحب، انہاں آکھیا سی، انہاں کے بھی درخواست آئے نے، انہاں گل سن لئیے، تے ذرا درخواست ہے کہ چکر لاؤ، دروازیاں دا ناپ لے کے دروازے بنا دیو تاکہ صحیح سردی آن تو پہلا دروازے لگ جان اور اتھے کلاس روم بن جان، کلاساں چ بچے بیٹھ جان۔ میں درخواست کرانگا سارے پائی بھرپور طریقے نال اپنے اس ادارے دے نال تعاون اگے بھی کر دے ہو، ہون بھی کر کے جایا جے، اور جنہ جنہ پائیاں نے اعلان کیتا ہے وہ اپنے اعلان دے مطابق پہنچو۔ اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔